لڑی جا رہے سن نال انہاں دے مریدین سن 10-15 کتے کٹھے بہ گئے ایک دوسرے نے پیار لاڈ پہ کر دے نے جنازہ پڑھ کے اللہ دا ولی واپس ہویا ہن کتیاں دی جماعت اسے تے گزریا تے ایک دوجے نال لڑی جان مردار پیاسی مردار ایک دوجے تے نال لڑی جان مریدار کیتی حضور جدو گئے سا ایک کتے سارے پیار محبت نال بیٹھے سن آیا تے لڑدے پئے نے فرمایا جھلیو اے مالک سونے سانو سمجھایا مردار نہیں سی تے پیار سی یا مردار تے آیا نال لڑائی شروع ہو گئی ہے دنیا مردار دا ایو حال ہے جنہ چر نہ آوے بھرا بھرا تے بات جان وار دے ویکھ ویکھ کے ٹھردا ہے اما نو دھیاں ویکھ کے ٹھردیاں دھیاں اما نو ویکھ کے ٹھردیاں نے رشتہ داراں برادریاں ایک دوسرے دے اوتے جان قربان کرن نو پھردے نے نام خوش ہو کے لیندے نے تعریفاں کردے نے پیار محبتاں کردے نے ونڈ کے کھاندے نے